پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ غیر قانونی طور دے ہوتے بھارت تے زیر قبضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں جعلی مقابلہ وچ شہریاں دے قتل دے مسلسل واقعات دے خلاف پورے مقبوضہ علاقے وچ ہڑتال کیتی جا رہی ہے۔ جمعرات اور جمعہ ہڑتال دی کال کل جماعتی یورت کانفرنس تے غیر قانونی طور دے ہوتے نظر بند چیئرمین مسرت عالم بٹ ہوراں سن نوئی دہلی دی تہاڑ جیل تھی دتی اسی۔ ہڑتال دا مقصد شہداء دے مشن دے جڑنے دا احاطہ ہے۔ ہڑتال دے ذریعے کشمیریاں سن بھارتی حکومت کو یہ واضح پیغام دیتا ہے کہ کشمیری عوام جان تو دے سکتے ہیں لیکن بھارتی غلامی کو کسی بھی صورت وچ قبول نہیں کرتے۔ سری نگر دے علاقے حیدر پورہ تھی بعد رام باغ وچ بدوار والے دیہڑے بھارتی فوجیاں سن اور 3 نوجوانوں کو جعلی مقابلے میں شہید کیتا۔ اینی شاہدین اور ویڈیوز دے مطابق بھارتی فوجیاں سن 3 نوجوانوں کو کار تھیں لاڑ کے گولیاں ماریاں ہیں، جس تھی بعد لوکاں سن سڑکاں دے اوتے نکل کے آزادی دے حق وچ نعرے لائے اور بھارت مخالف زبردست احتجاج کیتا۔ نوجوانوں کو قتل کرنے دے اوتے بھارتی قابض انتظامیہ اور فوجیاں کو سخت عوامی رد عمل دا سامنا کرنا پے رہا ہے۔ اس موقع دے اوتے کشمیریاں سن تحریک آزادی اور شہداء دے وابستگی اور وفاداری دا بھرپور مظاہرہ اور شہداء دے مشن کو کامیابی تک جاری رکھنے دا عزم کیتا ہے۔ کل جماعتی حریت کانفرنس اور دوئی تنظیماں سن حریت رہنماواں اور انسانی حقوق دے کارکناں سن جعلی مقابلے کشمیریاں دے قتل دی سخت الفاظ وچ مذمت کردیاں ہویاں اس واقعے دی عالمی عدالت انصاف تے تحقیقات دا مطالبہ کیتا ہے۔ مقبوضہ کشمیر وچ جعلی مقابلہ اور ماورا عدالت قتل کشمیریاں دے حوصلوں کو توڑنے وچ بھارت مکمل طور دے تے ناکام ہو چکیا ہے۔ مقبوضہ کشمیر وچ جعلی مقابلہ وچ بے گناہ کشمیریاں دا قتل عام ہر دن دا معمول بن چکیا ہے اور بھارت ایک منظم طریقے سے کشمیریاں دی نسل کشی کر رہا ہے۔ تنازع کشمیر دا فوری طور دے تے پرامن اور منصفانہ حل بہت ضروری ہے۔ اقوام متحدہ کو بھارت ایک غیر قانونی زیر قبضہ جموں کشمیر وچ جعلی مقابلہ وچ نہتے کشمیریاں دے قتل عام دا سنجیدگی دے نال نوٹس کرنے دی ضرورت ہے۔